چشی مرشد دیکھنا جی میں مرشد دیکھنا ر مینو صبر نہ آوے تے میں ہور کدے ولی بن جاؤں ہوں مرشد دا دیدار وے بہو میرا دو چار مرتبہ محبت نہ پڑھو مرشد دا گونج پہ جائے مرشد دادی تہاڈی آواز زیادہ ہونی چاہیے مرشد دادی تار دے باہو مینوں لکھ کروڑا